السلام علیکم ناظرین، اس ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کریں۔ یہ دیکھیں، ایک نیا واقعہ ہو گیا ہے سرگودھا میں، اور یہ لائیو ناظر ہیں، بندوں نے گھیر لیا ہے، علاقے کو گھیر لیا ہے، جہاں پہ وہ چھپے ہوئے ہیں۔ تو یہ ایک بچے کو پکڑنے آئے ہیں، یہ آپ لوگ دیکھ سکتے ہیں۔ السلام علیکم دوستو، دوستو اک واری فیر آ ویڈیو لازمی شیئر کرو۔ بڑا اک دردناک جیہا واقعہ ہویا اور بڑا نقصان ہونا ای۔ نقصان توں تاں بچ گئے آں، لیکن اوہ بندے جیہڑے نیں اوہ نہیں پھدی سکے، بندے نس گئے نیں۔ ایہہ عمران بھائی ہن، انہاں دا بچہ ہے۔ ہن ایہہ لالووالی سرگودھا دے وچ ہن ای واردات ہوئی ہے تے پوری عوام جیہڑی ہے، اوہ پورے لوک جیہڑے اوہ اکٹھے ہو گئے ہن، بندے نس گئے نیں۔ تے عمران بھائی توں پچھدے آں بھئی بچہ کیویں تہاڈا، ایہہ چاؤ ہن کس؟ السلام علیکم عمران بھائی۔ وعلیکم السلام۔ عمران بھائی، ایہہ کیویں چھوٹے نوں چاؤ ہن تے کیویں واقعہ ہویا، ذرا دسیا ہے۔ میں تے میرے گھر دے اسی رل کے گئے آں، مکئی دا کھیت آیا۔ ٹھیک ہے۔ اس سائیڈ تے گئے آں تے میں اس بچے نوں وی ماں دے کول چھڈیا تے میں دوجی سائیڈ تے چکر لگان چلا گیا۔ ٹھیک ہے۔ اتنے وچ میں اگے میرا کزن آیا، سبزی کھوندا توڑدا ودا۔ صحیح۔ میں اوہدے ال مصروف ہو گیا، اوہدیاں گلاں وچ۔ ٹھیک ہے۔ اتنی تھوڑی دیر ہی ہوئی تے اس ہال ہال پائی ہے تے او میرے ال نسی، اس آکھیا اتھے دو بندے آن، ہک بی بی ہے تے ہک مرد ہے۔ اچھا، بی بی the کی حلیہ ہے؟ بچہ کھوندے نے۔ اچھا۔ کالے کپڑے پائے نے۔ اچھا۔ تے ہک ای برقعے وچ ہے۔ برقعے وچ۔ برقعے چ ہے۔ کہ او برقعے والی بی بی ہے یا ہو سکدا ہے او مرد نہ ہووے؟ او اتنا مطلب اس غور نال نہیں ویکھیا۔ صحیح ہو گیا۔ تے اتنے وچ او میرے ال جس ٹائم اس ہال ہال کیتی، میں سد ماریا، اتنے وچ ہی او پچھاں مکئی نوں وڑ گیا۔ صحیح ہو گیا۔ تے اتنے وچ مڑ میں تقریباً 10، 12 منٹ میں لگ گئے لوگاں نوں اکٹھا کردیاں۔ جی، جی۔ اتنے وچ عمران بھائی، سارے لوک، ایہہ دوجا واقعہ ساڈے کول ہویا لالووالی سرگودھا دے وچ چوکی بگڑ دے نال، تے لوک اعتبار نہیں کر رہے کہ اس طرح دی واقعہ کوئی نہیں ہو رہا، لیکن ایہہ لائیو بالکل تسی عوام ویکھ رہے ہو، سارا تسی ویکھ رہے ہو کہ لائیو واقعہ ہو چکیا۔ ساڈا اس پیج دے اُتے نمبر موجود ہے، تسی رابطہ کر سکدے ہو۔ ایہہ کوئی مطلب ایسی جھوٹ دی کہانی نہیں ہے۔ تے برائے مہربانی اپنے اپنے لوکاں چ اعلان کرا دیو اور فوراً اپنے جیہڑے بچے انہاں دی تسی جیہڑی ہے حفاظت کرو، بالکل جی، کیونکہ ایہہ واقعہ جیہڑا ہے کسے نال وی ہو سکدا ہے اور بندے اتھوں نس نکل گئے نیں اور سرگودھا دے علاقے دے وچ ہی ہن، کدائیں ہور دے واردات نہ کرن۔ تے جلد جلد ویڈیو نوں لازمی شیئر کرو تاکہ کسے ہور نال کوئی ایسا مسئلہ نہ بن سکے۔ بہت شکریہ۔ اگر کوئی کسے نے بندے لبھدے نیں اس طرح دے تے لازمی ساڈے نال وی رابطہ کرنا ہے، نمبر سکرین تے موجود ہے، لازمی سانوں دسنا ہے۔ شکریہ۔